مدائن فتح ہویا، مدائن حضرت عمر کے زمانے میں رضی اللہ تعالیٰ صحابہ جمع ہو گئے. آپ نے فرمایا سارا بیت المال نے دسترخوان ہوتے رکھ دیو، سارا انڈیل دیو. سب تو پہلے مال غنیمت دا مال لین واسطے امام حسن آئے. سب تو پہلے امام حسن آئے تو انہوں نے کہا امیر المومنین اے جڑا ساڑا حصہ بندا ہو دے جو دیو. حضرت عمر ویکھ کے فرمان لگے جی مرحبا مرحبا، وہ تہاڑیاں عزتاں دیاں کیا باتاں جی. آپ نے فرمایا 1000 درہم امام حسن کو دیو. امام حسن کہے فدر الحسین ابن علی. پھر امام حسین آئے، فرمایا امیر المومنین جڑا حسین دا حق بندا ہو دیو. فاروق اعظم کہنے لگے مرحبا مرحبا جناب، ساریاں عزتاں دے تسی مالک کو بادشاہ ہو، شکر ہے تسی تشریف لے آئے ہو. آپ نے فرمایا 1000 درہم دیو حسین نو. انہاں دے پیچھے عبداللہ بن عمر آ گئے، حضرت عمر دے صاحبزادے. کہنے لگے امیر المومنین اور جڑا میرا حق بندا ہے ابا جی او مینوں دیو. فرمایا پترا تینوں بھی مرحبا، تو ہی عزتاں دا مالک. آپ نے فرمایا انہوں 500 درہم دیو. جدو 500 درہم دیتے نہ تے حضرت عبداللہ بن عمر کہنے لگے جناب میں رسول اللہ دے سامنے جہاد کیتا تلوارہ لے کے میں میدان وچ گیا. اس ویلے حسن تے حسین مدینہ پاک دی گلیاں وچ بچے سن، چل دے سن تے میں ایڈا مضبوط آدمی مینوں 500 تے انہاں نوں 1000. آپ نے فرمایا نعم، ہاں ہاں ٹھیک ہے نا، تینوں سمجھ کوئی نہیں؟ تجھے پتہ نہیں کہ میں نے ان کو کیوں دیا؟ تجھے پتہ نہیں؟ اگر تو ان جیسا حصہ اتنا لینا چاہتا ہے تو فاطمی پھر میرے کو لیا. حسن تے حسین جگہ پہلے پیو لیا، پھر انہاں جیسی امی جان لیا، پھر انہاں جیسے نانے لیا، پھر انہاں جیسی نانی لیا، پھر انہاں جیسا چاچا لیا، پھر انہاں جیسا ماموں لیا، پھر انہاں جیسی خالہ لیا. آپ نے فرمایا جا انہاں جیسے تو رشتے نہیں لیا سکتا. میں جاندا تو انہاں دے ابا جی کون؟ علی مرتضیٰ ون، انہاں دی امی جی فاطمہ الزہرا ون، انہاں دے نانا جان محمد مصطفیٰ ون، انہاں دی نانی جان خدیجہ الکبریٰ ون، انہاں دے چچا جان جعفر ابن ابی طالب ون، انہاں دے ماموں حضرت ابراہیم بن رسول اللہ، تے انہاں دی خالہ جان دا کون؟ حضرت رقیہ تے حضرت ام کلثوم. لیا رشتے کیوں جی؟ اس تو بعد کوئی گل رہ جاتی؟ اے جڑے جھگڑے جناب یہ تو روٹی پانی دے جھگڑے، بس اس تو بعد کوئی گل رہ جاتی ہے. پتر نال گل کیتی، لکھاں سلام ہون عبداللہ بن عمر تے، شکر ہے انہاں اپنے ابا جی کو پوچھ لیا. کیوں جی بات وچ رہی تے کہنے سے جی وہ حضرت عمر ایویں جیب وچ 1000 نکل گئے سی تے اپنے پتر واسطے. انہاں کیا میں تا پوچھیا تاکہ قیامت تک تے آل بیت تے صحابہ دے جھگڑے کرن والے دے منہ تے جُتی کہ صحابہ تے آل بیت دے تے ایویں آپس وچ پیار سن جناب. لو جی بے ادب گستاخ فرقے کو سنا دے اے حسن کہ یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت.